وقاص بٹ تے عزیز کالو اور نال ہی دیکھ رہے آں اسیں ایس ویلے ذوالقرنین ڈوگر میرے ویرو، اور نال ہی اسیں ویکھ رہے آں ایس ویلے نوجوان فہد۔ ایہہ کبڈی کلب گنڈا سنگھ، حافظ محمد فریاد عطاری صاحب، اوہناں دا کلب ایس ویلے میدان دے وچ نکلیا ہویا۔ صدقے جاواں، حافظ عدنان کھیڈ میدان دے وچ میرے ویرو اگے نمائندگی کردا ہویا۔ تاں عامر سپ پاکستان آرمی والا اور میرے ویرو دوجیاں ٹیماں بالکل تیار ہو کے گراؤنڈ وچ آ جانا جی۔ حیدری کبڈی کلب میرے ویرو گھیالے دی ٹیم آ، استاد امجد چھینہ صاحب، برائے مہربانی استاد محترم ٹیم لے آؤ۔ اور دوجے پاسے جناب اسیں ویکھ رہے آں نواں لاہور، 338 نواں لاہور مہر سعید صاحب دی ٹیم، ایہہ وی جلدی گراؤنڈ وچ آ جاوے۔ لو سب توں اگے کہندے عبدالستار نوجوان ایس ویلے لگا ہویا تے نال ہی اسیں ویکھ رہے آں منڈا، صدقے جاواں، ایس ویلے جناب منے پرمنے اسیں عمران گل ورگے ہتھ لاؤن لئی۔ اج ہون گے اگے راؤنڈ وچ ٹکراں تے کھڑے کھڑے نہیں تے کسوٹا جوڑ پاؤن لئی۔ سوئی گھڑی دی ہے ٹک ٹک کردی، سماں اپنے ہی چالیں سدا چلدا۔ او کیہدا ہوا پوائنٹ بھائی جٹا، ہو جوگا نبیڑا ہنے اس گل دا۔ پہلے گنڈا سنگھ کبڈی کلب ولوں نوجوان حافظ عدنان، میرے ویرو کبڈی دا مہان، ایس ویلے میدان دے وچ کر پولے پولے قدم دھردا ہویا اگے نوں ودھدا منڈا عزیز کالو، عزیز کالو۔ کل گوجرے دی دھرتی دے منڈے نے کہندے دھن دھن کروائی، لیکن آہ پوائنٹ جیہڑا ایس ویلے حافظ عدنان ایس ویلے جوڑدا ہویا گنڈا سنگھ کبڈی کلب دے کھاتے۔ چل وی جاوید کالیا، پا دے نوجواناں کبڈی، نوجوان دے وچ جھاتیاں ماردی آ کبڈی۔ موہرے کہندے باسط، ایس ویلے ہو گیا شہباز گجر دا ویرا۔ او نہیں ریساں تیریاں، پوائنٹ جڑدا ہویا جٹ کبڈی کلب۔ اگلی کبڈی بلو پاؤن واسطے کہندے لو منڈا انٹرنیشنل ساڈا تے دھن دھن کروا چکیا عامر سپ۔ چل ہاں سپا، او دنیا تیری کبڈی ویکھن واسطے پباں بھار ہو گئی آ۔ او اج میرے ویرو بلے بلے ہوئی پئی آ۔ اک کنی تے ذوالقرنین ڈوگر آ تے دوجی تے میرے ویرو عزیز کالو آ۔ ایس ویلے ڈبل ٹچ دا اشارہ جاپھیاں نوں مل گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے کہندے منڈا نعمان بٹ، ادریس بٹ the چشم و چراغ۔ اٹھ جا۔ لو جی میرے ویرو، بلال جٹ کہندے کھیڈ میدان دے وچ منڈا کبڈی پاؤندا ہویا۔ او میرے ویرو، ایس ویلے منڈے دا کہندے پنڈ 156 پدری آ تے لیکن اج کبڈی، کبڈی کہندا گنڈا سنگھ ولوں منڈا پاؤندا ہویا علیم ٹوکا، او ٹوکا، ٹوکا، ٹوکا پاکستان آرمی، سناور سوترے دا بیلی آ۔ لو کہندے پوائنٹ علیم ٹوکا جوڑ گیا۔ ایہہ جناب کیہڑا ببر شیر اگے نوں ودھدا۔ پانی پلیئراں واسطے گراؤنڈ وچ چاہیدا۔ لو کہندے فہد ایس ویلے کبڈی پاؤندا ہویا میرے ویرو کھیڈ میدان دے وچ۔ ہلکا جھک کے باہواں کھلاریاں ہوئیاں۔ اک کنی تے شہباز گجر کھڑا، نال ویرا کھڑا۔ ایس ویلے میرے ویرو 2 نمبر توں منڈا لگ گیا، او چڑھائیاں کر گیا ثاقب کہندے، لیکن پوائنٹ فادی دے کھاتے جڑ گیا۔ ایہہ سفلتا میرے ویرو فادی دے حصے آئی آ۔ اگلی کبڈی پاؤن واسطے تاں ہن دھانا کہندے ڈھیریاں نوں متھا ٹیکدا۔ چل ہاں سوہنیا پا دے کبڈی۔ او دنیا ویکھ لے تیری کبڈی کھڑ کھڑ ویکھدی آ۔ اڑدے پنچھی وی ہوا وچ رک رک ویہندے نیں۔ اج میرے ویرو سورج وی بدلاں وچوں جھاتی ماردا۔ آؤ دیکھو میرے ویرو ہلکے ہلکے قدماں دے نال چار، ہاں جی، پوائنٹ جیہڑا اپنی ٹیم دے کھاتے جڑ چکیا۔ اگلی کبڈی پاؤن واسطے جاوید کالا، کالا شاہ کالا، میرا کالا اے دلدار تے گوریاں نوں پراں کرو۔ اکھ مڈ ٹھیکری کرین منڈ آلا، منڈا ہووے چنگا تے رنگ ہووے بھاویں کالا۔ لو میرے ویرو، پاکستان آرمی دا ببر شیر جاوید کالا پاؤندا ہویا کبڈی کھیڈ میدان دے وچ اور ثاقب دے نال ٹکر۔ پوائنٹ بعد نواں لاہور تے بامقابلہ حیدری کبڈی کلب بھیالا، استاد امجد چھینے دی ٹیم دا مقابلہ ہونا۔ اوہ وی دونے ٹیماں بالکل تیار بر تیار نیں۔ گل وی عامر سپ پاکستان آرمی نال تعلق آ، 320 ٹوبے دی دھرتی آ۔ میرے ویرو، ایس ویلے منڈا تکڑی کبڈی پا رہیا تے موہریوں علی پرویا ہو گیا۔ اور نئیں ریساں تیریاں، قاری نور حسین پروئے صاحب دا بھتیجا۔ آ ویکھو میرے ویرو، منڈے نے ہک دے زور نال ڈھا لیا۔ آ منڈے نے کہندے ہک دے زور نال ڈھا لیا۔ کہندا گھٹ بڑی تگڑی ایس ٹائم کبڈی کھیڈدا پیا نعمان بٹ۔ ہر سیزن چ، ہر شہر چ جاندا اے نوجوان کبڈی واسطے، اوہ نمائندگی کردا ہر جگہ تے۔ ایس ٹائم پوری چڑھائی اس نوجوان دی، نعمان بٹ they کھاتے نمبر جڑدا ہویا۔ حافظ فریاد دا ایہہ شاگرد ہلکے ہلکے قدماں دے نال ودھدا ہویا۔ عتیق ورک دا ایہہ شاگرد ہو گیا جی۔ ہاں جی، ایدھروں کبڈی دے علیم ٹوکا، علی جٹ تے ایس ٹائم ذوالقرنین ڈوگر ورگے کھلاڑی جیہڑے کہ چین گھمدی دے وچ لگ گیا علیم ٹوکا۔ علی نے سوہنا نمبر جوڑیا۔ اگلی کبڈی پاؤن واسطے زاہد۔ ایہہ 345 لندڑا توں آیا نوجوان۔ ایس ٹائم اوپن نمائندگی کردا۔ ایہہ جیہڑا مولوی وسیم نے پورا ایس ٹائم تیاری کرائی ایہناں نوجواناں دی، استاد گامی نے وی۔ تے ایس ٹائم فہد دی کبڈی دے اتے ویکھنا پئے گا۔ ثاقب کالو نوں ماریا شولڈر the touch تے ایس ٹائم نمبر جیہڑا ایہہ فہد دے کھاتے جڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے عدنان دھانا۔ ایہہ جی حافظ عطائی دا شاگرد عدنان، ایس ٹائم ہلکے ہلکے قدماں دے نال ودھدا ہے نوجوان۔ ایس ٹائم ویکھنا پئے گا اک کنی دے علی جٹ، ذوالقرنین ڈوگر۔ ایس ٹائم ویکھنا پئے گا ایہدے وچ، ایس ٹائم نوجوان نے مارا ٹچ تے استاد ناصر دا اشارہ ویکھنا پئے گا۔ اوسے ٹائم we دے دو نمبر تے جاوید کالا، فلک شیر ملک دا ایہہ صاحبزادہ۔ ایس ٹائم نوجوان نے چوہاں ویراں تے دھاوا بولیا، تیری عمر نئیں کراں میں دعاواں نی کبڈیے۔ لک گود وچ پتراں نوں رہے نیں کمان دی، تاریاں دے وانگ سدا چمکے توں امبراں چ۔ ہن تینوں ماں کولوں دنیا ہے جاندی، شیمپی دے بول تینوں رہن واجاں ماردے۔ او بھٹال دی کرم تینوں رہے نئیں پچھاندی۔ ایس ٹائم جاوید کالے نوں لگ گیا تے پہلا جپھا ہوئے گا۔ ایس ٹائم پہلا جپھا لاؤن دی نوجوان کردا کوشش۔ استاد بشارت دا اشارہ۔ ٹیم دے وچوں عامر سپ، عامر سپ۔ تاڑی ماری، تاڑی۔ ٹیم آ گئی، ادھروں ٹیم آ گئی، حافظ اپنا نویں لاہور دی ٹیم گراؤنڈ دے وچ پہنچ چکی ہے۔ مہر سعید اپنا بڑا ہی سوہنا سیٹ لا گیا۔ تاڑی مار کے استقبال کردے جی حافظ دل صاحب، خوش آمدید جی آیاں نوں جی۔ بریار کبڈی کلب نواں لاہور۔ ادھروں ویکھو، ذوالقرنین ڈوگر میرے خیال چ لگا کہ بھرا بچہ۔ ایہہ ابرار، ایہہ جی ابرار دا جپھا جی آیا، بڑا ہی تگڑا جپھا لایا۔ لو جی، اگلی کبڈی پاؤن واسطے نعمان بٹ، نعمان بٹ the kabaddi. ادھروں ویکھو، پریس مارا نوجوان نے بڑا ہی تگڑا۔ ایس نوجوان نے بڑا ہی سوہنا جپھا اپنے طور کبڈی دا کھلاڑی۔ ایس ٹائم نوجوان نے دھاوا بولیا۔ ایس ٹائم ویکھنا پئے گا کیہڑے نوجوان نال ٹکر ہوندی اے۔ ایس ٹائم نمبر 2، 2 لگا، نوجوان ودھ کے کوشش کردا۔ ایس ٹائم نویں چکور اکو جیہا جوڑ تے نمبر ریڈر دے کھاتے جڑ گیا۔ استاد غلام محمد گامی دا اشارہ۔ اگلی کبڈی پاؤن واسطے فہد۔ کہ کبڈی کھیڈ دے چار سلیقے، پھرتی، داء، دلیری، زور، جیہنوں چاروں آ گئے یارو، اوہ بن گیا کلیری مور۔ ودھ ہی جاوے تے دنیا چنگی ہوئی۔ تے اتوں چار ویر بالکل تیار نیں، اک، دو، تن نئیں، اسیں چار آں بھرا سوہنیا، جیہڑا چنگا لگدا اوہنوں ہتھ لا۔ عدنان جٹ دی کبڈی دے اتے بڑا تجربے دے نال نوجوان نے بانہہ پھڑ کے پچھاں کر دتا تے نمبر عدنان جٹ دے کھاتے جڑ گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے جاوید کالا۔ تیری عمر نئیں کراں میں دعاواں نی کبڈیے، لک گود وچ پتراں نوں رہے نگہبان دی۔ لو جی، نوجوان دی کبڈی دے اتے ایس ٹائم چار ویراں تے دھاوا بولیا۔ ایہہ جاوید کالا ایس ٹائم پریس ماریا۔ استاد ادریس بٹ the ایہہ شاگرد نوجوان نے بڑا ہی تگڑا نمبر حاصل کیتا۔ جاوید کالے دے کھاتے نمبر جڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے عامر، عامر سپ دے ناں توں جانیا جاندا۔ ایہہ ٹوبے دا ناں ہے بئی۔ انٹرنیشنل لیول تے کبڈی کھیڈدا ایہہ نوجوان امر سپ دی کبڈی دے اتے۔ ایدھروں میاں طیب اے، علی جٹ اے، ایدھروں علی منڈوکا لگا ودھ کے کوشش کردا۔ ایہہ تاں ویکھو بئی، علی منڈوکا ایسے پنڈ دا جم پل نوجوان دا تجربہ ویکھو۔ نذیر چٹھے اگوں اس نوجوان نے جان ضائع کرا دتی۔ ویکھو بئی نوجوان نے دھول مار کے سٹ سٹدا تے منڈوکے دے ناں دی تاڑی مارو، بڑے تگڑے جپھے مارے، مارو تاڑی ذرا۔ ہاں جی، ایدھر ساڈے مہمان نیں جی، تے ایہناں نے کافی کبڈیاں کرائیاں۔ چودھری شہباز علی باجوہ صاحب، خوش آمدید، جی آیاں نوں کہندے آں جی۔ ساڈی سٹیج دی زینت بنے نیں، اوہناں نوں خوش آمدید، جی آیاں نوں کہندے آں جی۔ ہاں جی، جتھے چودھری غلام رسول باجوہ صاحب ماشاءاللہ ساڈے درمیان بیٹھے آ، اوتھے ہنے ہنے چودھری شہباز باجوہ صاحب دی وی انٹری ہوئی آ۔ اج لیٹ ہو گیا، نہیں تے خود ایہہ گراؤنڈ تیار کردے آ، خود پلیئراں نوں دعوت دیندے آ تے خود ہی ماشاءاللہ کنٹرولر ہوندے آ۔ اج کوئی ذاتی مجبوری دی وجہ توں لیٹ ہوئے آ۔ چلو دیر آئے درست آئے، اسیں دل دیاں اتھاہ گہرائیاں وچوں چودھری شہباز باجوہ صاحب ہوراں نوں ویلکم کردے آں۔ چودھری عظمت فاروق باجوہ صاحب، چودھری محسن فاروق باجوہ صاحب، چودھری وحید باجوہ صاحب اور چودھری اظہر اقبال باجوہ صاحب، میرے ویرو باجوہ برادراں دی انشاءاللہ وڈی دین ہوندی اے کبڈی نوں، وڈی سیوا ہوندی اے، وڈا خرچ ہوندا۔ اور اج وی میرے ویرو چودھری غلام رسول باجوہ صاحب، باجوہ برادران ہوراں دے بزرگ ساڈے بالکل شانہ بشانہ نیں۔ اور چودھری شہباز باجوہ صاحب زندہ دلانی ہستی، یاراں دے یار اور کبڈی دے میرے ویرو دلدار ساڈے درمیان پہنچ گئے نیں۔ کبڈی میرے ویرو اس ویلے کہندے حافظ عدنان دھانی دی پئی ہوئی آ۔ اک کنی تے عزیز کالو تے دوجے تے میرے ویرو اس ویلے علی پرویا۔ عزیز کالو میرے ویرو منڈا لگا، کہندے اکو جیہا قد کاٹھ آ تے ویکھدے آں مقابلہ کیہدے حصے آؤندا۔ آ جاندا اے حافظ عدنان دھانا، پوائنٹ the وادھا کردا ہویا گنڈا سنگھ دے حصے جوڑدا ہویا اگلا۔ اگلی کبڈی پاؤن دے واسطے میرے ویرو اس ویلے جاوید کالا، پاکستان آرمی جوائن کیتی ہوئی اے منڈے نے۔ تے ویکھدے آں موہرے چار جاپھی، اک کنی تے چاند آ، دوجی تے میرے ویرو ثاقب آ۔ آ شہباز گجر پنجاب پولیس والا لگ گیا۔ اک پاسے پولیس آ، دوجے پاسے آرمی۔ او مار دیو تاڑی کرماں کو مسلمانو، او مار دیو تاڑی۔ آرمی جت گئی بھئی، آرمی لے گئی پوائنٹ۔ صدقے جاواں، جاوید کالے نے پوائنٹ جوڑیا جٹ کبڈی کلب بھٹہ نواب دے کھاتے۔ کل انشاءاللہ جیہڑا فائنل میچ آ، اوہ آل پاکستان اوپن میچ ہونا۔ تے کل انشاءاللہ جیہڑا فائنل واسطے ٹیماں پہنچن گیاں تے اس دوناں ٹیماں دے وچ آل پاکستان اوپن پلیئر ہونے آ۔ تے تسیں جاندے او اوہناں پلیئراں نوں، جیہدے وچ مانے جٹ ورگے، مشرف جنجوعے ورگے، اکمل ڈوگر ورگے، رانے علی شان ورگے، وسیم کمبوہ، راشد ملک ماجوا ورگے، اور اس توں علاوہ میرے ویرو مطلوبے ورگے ہیرے انشاءاللہ کل تہانوں ایتھے نظر آؤن گے۔ چل وی نعمان بٹ، نعمان بٹ نے میرے ویرو کر لئی ٹکر۔ کہندے منڈا موہریوں وی گھٹ نہیں، جوانی پوری سنبھالی ہوئی آ۔ ہائے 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 ہائے، کالی تتری کمادوں نکلی تے اڈدی نوں باز پے گیا۔ کالی تتری کمادوں نکلی تے اڈدی نوں باز پے گیا۔ اس ویلے کمال دا جپھا۔ او جے تہانوں سواد آیا، تہانوں قسم لگے جے تاڑیاں نہ مارو، تاڑیاں مار دیو میرے ویر۔ کمال دا جپھا۔ 56 پتری دی آ، لیکن کہندے منڈا کھیڈدا ورک کبڈی کلب 247 تلونڈی ولوں۔ اج میرے ویرو نمائندگی کر رہیا گنڈا سنگھ دی۔ علی پرویا، علی پرویا، پر پوائنٹ اس ویلے میرے ویرو کردا۔ ایدھر کہندے عثمان بھانے دا پینڈو آ منڈا فہد، کھیڈ میدان دے وچ باہواں کھلار کے کبڈی پاؤندا ہویا۔ تے اک کنی تے شہباز گجر پنجاب پولیس والا، آ ثاقب نال ہو گئی ٹکر۔ ہائے ہائے، ثاقب کالو نال مقابلہ۔ آ جاندی لڈیاں پاؤندی جوانی۔ ایس ویلے ایدھر آ۔ لو، ویکھدے آں جناب، ایس ویلے دوسرا مقابلہ شروع ہون لگا بھائی، سکور۔ لو جی، جٹ کبڈی کلب میچ جیہڑا ون کر گیا تے کل میں دسی جاندا کہ جیہڑا فائنل میچ ہونا، انشاءاللہ آل پاکستان اوپن پلیئر ہونے آ۔ جیہڑیاں دو ٹیماں پہنچ گئیاں بھائی، اوہناں نوں کھلیاں اجازتاں، کھلیاں اجازتاں۔ لو، ملک بشارت دا اشارہ کہ ڈبل ٹچ the point raider دے کھاتے۔ ناصر۔ ہاں جی، بہت ہی سوہنا سپر سٹار ناصر دھپ سڑیا۔ جان گل۔ چل ہاں سوہنیا، پا دے کبڈی۔ تھبے تھبے دے پٹ تے گز چوڑی چھاتی آ میرے ویرو، تے ٹور اے کہندے شتیراں وانگ آ۔ ایس اووے، اووے تگڑا سمجھ کے دو پے گیا۔ صدقے جاواں پوائنٹ، ایس اویس کنگ، اویس کنگ دی تے کبڈی کہندے سردار کھلو کھلو کے ویہندے آ، ساڈے چڑھدے پنجاب والے کھڑ کھڑ ویہندے آ۔ آہ ویکھو اویس کنگ کنی تے کھڑا میرے ویرو، نال میرے ویرو لقمان۔ ہاں جی، اسیں شاہد ہوڑا ایس ویلے بڑا ہی صاف ستھرا جوڑدا ہویا۔ المدینہ ساؤنڈ اینڈ لائٹ ڈیکوریشن، انشاءاللہ ایہناں دے وی اسیں انتہائی مشکور ہاں، جنہاں دے ساؤنڈ دے ذریعے ساڈی آواز سجناں متراں دے گھر جا رہی آ۔ تے thank you so مچ بھائیا، ایہناں دے ساؤنڈ دی تہانوں خدمات، محفل نال شادی ویاہ، کسے وی سکولاں دی پارٹی تے یا کوئی وی نگر تقریبات ہووے، اوہدے اتے تسیں ایہناں دی خدمات حاصل کر سکدے ہو۔ آؤ جی، آؤ۔ لو کبڈی کہندے بریار کبڈی کلب نواں لاہور ولوں ساجد سپرا۔ ہائے ہائے، ہائے ہائے، او کنگ، دوجے پاسے منڈا سپراواں دا، او اک پاسے کنگ آ۔ ہائے ہائے جی، اوکے جی، او سپرا، نہیں ریساں۔ ایہہ کہندے آرمی دا ببر شیر، آرمی دا ٹینکر۔ صدقے جاواں، پوائنٹ لے گیا۔ لو اگلی کبڈی پاؤن واسطے کہندے ستار، عبدالستار مطلوبہ۔ چل وی پاکستان آرمی دا ہیرا پلیئر آ۔ تے ویکھدے آں میرے ویرو پورا ونڈ کھانا جاپھی ایس ویلے۔ لو ایس ویلے۔ ہاں جی میرے ویرو، چنی جٹ نال مقابلہ کرن واسطے کہندے ناصر دھپ سڑی والا کھیڈ میدان دے وچ بولدا ہویا دھاوا۔ او مڑکو مڑکی ہو گیا زور چبھراں دا، کنڈا وی نہیں چبھدا جسم کٹھور چبھراں دا۔ چڑھدی عمر دا گرم خون، للکارے تاں وجدے۔ او راجے کھیلے مرد میدانوں ڈر کے نہیں بھجدے، مرد میدانوں ڈر کے نہیں بھجدے۔ لو ایس ویلے حیدری کبڈی کلب ولوں میرے ویرو بڑا ہی کمال the technical جپھا۔ لو اگلی کبڈی پاؤن واسطے کہندے عمران گل۔ ہائے ہائے، لو ادھر میرے ویرے گٹ پھڑیا کہندے گٹا، لیکن پوائنٹ ایس ویلے جڑدا ہویا عمران گل دے کھاتے، پوائنٹ جڑدا ہویا حیدری کبڈی کلب گھیالے دے کھاتے۔ چل ہاں سوہنیا، اگلی کبڈی پاؤن واسطے کہندے شاہد گھوڑا میرے ویرو، جیہڑا نویں لاہور وچ کبڈی ٹورنامنٹ ہویا، اوہدے وچ 125 موٹر سائیکل دے نال مان سنمان ہویا اس منڈے دا۔ آہ ویکھو شاہد گھوڑا کھیڈ میدان دے وچ میرے ویرو ایس ویلے بولدا ہویا دھاوا میرے ویرو۔ شاہد گھوڑا تے موہرے جاپھی لگ گیا لقمان۔ ہائے ہائے، لقمان نے کہندے بغل وی بھر لئی تے قینچی وی پا لئی آ۔ صدقے، او صدقے نی جوانیے، تیرا وی جواب نہیں۔ کہندے جاپھی انج دا چیڑا لگا، جنج دند نوں کیڑا لگا، جنج دند نوں کیڑا لگا۔ انشاءاللہ ساڈے مکھ مہمان جناب اس دے بعد لو انشاءاللہ ساڈے مکھ مہمان جیہڑے چوہدری زاہد ساہی صاحب اور جناب ایہناں دے نال نال چوہدری صدام حسین جٹ صاحب اور جناب اس دے بعد چوہدری سجاد ساہی صاحب، سوری، چوہدری ثنا حسین جٹ اور لالا عمر حیات صاحب۔ جی، پیپ فیکٹری والے جی۔ ہاں جی، اور فوجی انور نمبردار صاحب۔ ایہہ ساڈے جناب انشاءاللہ ساڈے مکھ مہمان آ، میں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ایہناں دا ویلکم کردا جی۔ آیاں نوں ست بسم اللہ جی۔ لو ایس ویلے میرے ویرو، کبڈی ساجد سپرا، پاکستان آرمی 345، مہتاب پور پنڈ آ منڈے دا، کھیڈ میدان دے وچ بولدا ہویا دھاوا۔ آ جاندا اے منڈا، آ جاندا اے منڈا، انکڑے دا وادھا کردا ہویا۔ لو جی، جیہڑا پہلا کہندے کبڈی دا انعام رکھیا گیا جی، فرسٹ اور سیکنڈ، انشاءاللہ اوہدے وچ ہور اضافہ کر دتا گیا، 20-20 ہزار روپیہ دوناں انعاماں دے وچ اضافہ کیتا گیا۔ ایہہ ساڈے ویر چوہدری شہباز باجوہ صاحب ہوراں نے ہنے خوشخبری دتی آ۔ استاد امجد شیرا صاحب، جیہڑا کل فرسٹ اور سیکنڈ انعام آ، انشاءاللہ اوہدے وچ 20-20 ہزار روپے دا اضافہ کر دتا گیا۔ تے ساڈے چودھری شہباز باجوہ صاحب ہوراں نے، چودھری اظہر اقبال باجوہ صاحب اور انشاءاللہ اوہناں دے نال نال چودھری احمد فاروق باجوہ صاحب، چودھری محسن فاروق باجوہ، چودھری محسن باجوہ صاحب اور انشاءاللہ ایہناں ولوں وڈی دین کبڈی نوں۔ ایدھر کہندے ناصر دھپ سڑی والا تے مقابلہ چھوٹا اویس۔ آئے او چھوٹا اویس تے ناصر دھپ سڑی والا۔ صدقے جاواں، پوائنٹ ناصر دا، پوائنٹ نہیں چھڈی۔ تے جیہڑیاں ٹیماں فائنل تے پہنچن، اوہ برائے مہربانی اپنے انٹرنیشنل پلیئراں نوں لے کے آؤن، میچ اوپن ویکھنا کل۔ کل اگر ٹیماں پلیئر مارے ہوئے تے کہندے اسیں انعام کٹ لینا، بالکل اسیں انعام فیر اونا ہی دینا جداں دے پلیئر ہوئے۔ ایہہ جناب باجویاں ولوں اعلان کہ وڈا میچ ویکھنا تے انشاءاللہ وڈا انعام رکھ دتا اوہناں نے۔ میرے ویرے تاڑی مارو جو مارے جیہڑا۔ ہاں، کل انشاءاللہ وڈا میچ ہونا انٹرنیشنل۔ بہت تگڑا میرے ویرے، اس دھرتی تے جیہڑا کبڈی the final کل ہو رہیا تے پاکستان دے سارے انٹرنیشنل پلیئر انشاءاللہ آ رہے آ۔ چل ہاں سوہنیا، کبڈی دے اتے، ہائے ہائے شان جٹ۔ جی آ منڈیا، آ جاندا اے منڈا ارجو ارجو کردا، لس لس کردا، تاڑیاں توں گونجے گا میدان جی۔ کہندے اج میدان وچ ہنیری وانگوں وگنا، کھادیاں خوراکاں دا تے اج پتہ لگنا۔ مجاہد دی کبڈی پئی ہوئی اے کھیڈ میدان دے وچ۔ لو جی، مجاہد کبڈی پاؤندا ہویا ایس ٹائم، نوجوان لگا اے ایس ٹائم مجاہد جٹ، جیہڑا کہ بڑا ہی سوہنا نمبر جوڑدا ہویا، ریڈر دے کھاتے نمبر جوڑدا ہویا۔ لو جی، کل دا ساڈا جی آل پاکستان اوپن مقابلہ ہوئے گا جی۔ 20-20 ہزار روپیہ جیہڑا کہ ودھ انعام کر دتا گیا۔ ایہہ چودھری شہباز باجوہ صاحب ولوں اعلان ہویا جی۔ تے ایدھروں ساجد سپرا دی کبڈی، اویس کنگ لگا جی۔ اک اک جاپھی اے۔ ایدھروں ساجد سپرا، پاکستان آرمی دا تعلق نوجوان دا، ایس ٹائم میدان دے وچ بلے بلے کراؤندا ساجد سپرا واسطے۔ مطلوبہ کہندے نیں نوجوان نوں، ایس ٹائم بڑا ہی سپر سٹار کبڈر مطلوبہ، عبدالستار عرف مطلوبہ۔ ایس ٹائم ریڈ پاؤندا ہویا، بڑا ہی سوہنیاں ریڈاں پاؤندا۔ آئیے جی، کوئی جپھا نہیں لگا۔ نوجوان نے ماریا ٹیم نوں ٹچ۔ دھپ سڑیا ایس ٹائم نوجوان نے ہلکے ہلکے قدماں دے نال ودھ آیا کبڈی دا کھلاڑی۔ ویکھو وی اویس کنگ، اک کنی تے اویس کنگ تے چھوٹا اویس۔ پریس ماریا نوجوان نے فل ورگا۔ نوجوان ویکھو بئی، ایس ٹائم اویس چھوٹا لگا، نمبر جیہڑا ناصر دھپ سڑی دے کھاتے۔ گل، عمران گل دی کبڈی، ایہہ وی بڑا ہی پرانا تجربے کار کبڈر۔ ایس ٹائم ودھ آیا نوجوان چار ویر نویں لاہور دے، ایس ٹائم بریار کبڈی کلب نواں لاہور دے چار ویر بالکل تیار نیں۔ ایہہ بئی نوجوان گل دا مقابلہ عتیق دا۔ عتیق، ایہہ بڑا چیڑھا جاپھی جے۔ نمبر ایس ٹائم گل دے۔ شان جٹ۔ ہاں جی، شان جٹ دی کبڈی۔ ایہہ جی کوئی مولوی وسیم دیاں محنتاں، کوئی چودھری شہباز باجوے دیاں محنتاں۔ ایس ٹائم کل بڑیاں تگڑیاں رونقاں لگن گیاں جی۔ فائنل مقابلے وچ اوپن نمائندگی ہوئے گی۔ ایس ٹائم شان جٹ دی کبڈی دے اتے بڑا ہی سوہنا نمبر جوڑ۔ مجاہد جٹ کہندے نیں نوجوان نوں، مجاہد جٹ دی کبڈی۔ اوس رت وچ کبڈی دی اک کھیڈ ہوندی، جیہنوں کہندے نیں جوبن دی رت۔ لوکو، گبھرو ریڈاں پا کے انج جھومدے نیں، جیویں جھومے پنجابن دی گت لوکو۔ جتھے ریڈاں پیندیاں جپھے لگدے نیں، بہہ جاندے نیں وڈے وڈے کھت لوکو۔ اک دوجے نال سرے دیاں لین ٹکراں، پلے ہوئے اس پنجاب دے پت لوکو۔ ایہہ آپ ولوں دا ویر لگا سی شکیل جٹ، پر نمبر جیہڑا رانا عرفان سی۔ ہاں جی، اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ساجد سپرا دی کبڈی۔ دیکھو نوجوان بڑی تگڑی کبڈی پاؤندا ایس ٹائم ساجد سپرا، استاد ادریس بٹ the ایہہ شاگرد نوجوان ہلکے ہلکے قدماں دے نال ودھ آیا۔ ویکھنا پئے گا نوجوان کیہدے کھاتے نمبر جوڑدا۔ ایس ٹائم لقمان لگا، اگے اک جپھا لقمان لا چکیا، پر ہلے جپھا لا کے تے دوسرا ہوئے گا لقمان دا۔ تے تاڑی مار دے تاڑی۔ چل ہاں عبدالستار مطلوبیا، نوجواناں کول بولدا ہویا دھاوا کھیڈ میدان دے وچ۔ تے ویکھو کنی توں ایس ویلے نوجوان گٹا پھڑن دی کوشش کردا، لیکن ستار مطلوبہ۔ 16 اور 17 تاریخ میرے ویرو۔ کبڈی دی ڈیٹ جیہڑی رکھی گئی آ، اج باقاعدہ اوہدا آغاز ہو چکیا کبڈی دا۔ آل پاکستان اوپن کبڈی ٹورنامنٹ تے کل جیہڑیاں ٹیماں فائنل تے پہنچنیاں، انشاءاللہ بہت تگڑا جدھ ہونا، بہت تگڑا مقابلہ ہونا۔ تے میرے ویرو، دوواں ٹیماں نوں ایہہ، کیونکہ چودھری محمد زبیر جٹ صاحب، چودھری وسیم جٹ صاحب، استاد غلام محمد گامی صاحب اور یاراں دے یار چودھری شہباز باجوہ صاحب، میرے ویرو، ایہناں دی وڈی کاوش آ۔ اور ساڈے فائنل میچ دے مکھ مہمان ہونے آ جناب استاد چودھری اظہر اقبال باجوہ صاحب، جو سینئر وائس پریزیڈنٹ نیں عسکری گروپ دے، اور اوہناں دے نال نال انشاءاللہ وی تعارف دے محتاج نہیں۔ ایہہ کل فائنل میچ انشاءاللہ مکھ مہمان ہونے آ تے زیر صدارت کبڈی ٹورنامنٹ چودھری غلام رسول باجوہ صاحب، ساڈے بزرگ ہستیاں ایس ویلے جناب ساڈے درمیان موجود نیں۔ چودھری بشیر احمد فوجی صاحب، چودھری غلام حسین جٹ صاحب، ایس ویلے میرے ویرو اوہناں دی زیر قیادت کبڈی دا ٹورنامنٹ جیہڑا سجیا ہویا۔ لو ایدھر میرے ویرو تگڑا جپھا میدان دے وچ، چھانے جٹ دیاں راہواں ڈکیاں ہوئیاں تے کہندے ستی پئی نوں ماہی ملیا، گل وچ پا لیاں باہواں، ڈردی ماری اکھ نہ کھولاں کدھرے۔ نیشنل پلیئر آ اور پاکستان دے ہر ریڈر دیاں اس منڈے نے کہندے راہواں ڈکیاں ہوئیاں۔ مجاہد جٹ ایس ویلے کھیڈ میدان دے وچ۔ لو جی، انشاءاللہ مجاہد جٹ پوائنٹ لے گیا جی ایس ویلے۔ تے کہندے 14 نومبر 2021 نوں 348 مقبول، ہاں جی، 348 مقبول پور دے وچ انشاءاللہ تے بابا ملک شاہ بخاری صاحب دا جیہڑا سالانہ عرس مبارک ہوندا، اوہدے اتے میرے ویرو پاکستان دے چار تگڑے انٹرنیشنل کلب کھیڈ رہے آ جناب۔ اوہدے وچ کلب قادرآباد کبڈی کلب استاد نصیر جٹ صاحب، بندیشہ صاحب جیہڑے کوچ آ، اور جٹ کبڈی کلب بھٹہ نواب چودھری وسیم جٹ صاحب دی ٹیم آ۔ تے اک ٹیم جیہڑی آ ڈیسائیڈ کرنی آ ہجے، کل انشاءاللہ اوہدی اناؤنسمنٹ ہوئے گی۔ ایہہ 14 تاریخ، 14 نومبر مقبول پور دی دھرتی تے، جتھے ساڈے یار عمران بلو، میاں عابد پینچ، غلام حیدر ساڈا ویرا اور ساڈے بابا جانا صاحب پہنچے ہوئے، 417 سیہوال، ایس ویلے جناب اوہناں دا وی ویلکم آ۔ لو ایدھر کہندے ناصر دھپ سڑی والے دیاں راہواں ڈکیاں ہوئیاں، او بلے بلے نہیں ریساں تیریاں۔ آ ویکھو میرے ویرو مقابلہ ڈاڈھا آ، چھوٹا اویس تے ناصر دھپ سڑی والا۔ ہسدا ہی رہندا نخرے جے کردا، او تائیاں تے زمانہ اج تیری کھیڈ اتے مردا۔ کیونکہ کبڈی دے وچ ماشاءاللہ وڈا خرچہ اور چودھری وسیم جٹ ماشاءاللہ اوہناں نے اج میرے ویرو دھن دھن ہوئی ہوئی آ اوہدے پاروں میرے ویرو اوہناں دا کلب تگڑا کھیڈ چکیا، جت چکیا۔ چل ہاں سوہنیا، آ ویکھو عمران گل دے نال مقابلہ میرے۔ لو جی، اج جیہڑا مقبول پور ٹورنامنٹ ہو رہیا، ون ڈے کبڈی ٹورنامنٹ ہو رہیا تے اکو دن چ ایہدا مکنا، جس طرح پچھلے سال ہویا اک دن دے وچ، ایس سال وی 14 نومبر 2021 نوں انشاءاللہ اکو دن ہی مکنا جی۔ لو کبڈی کہندے پئی ہوئی آ، نوجوان چھانا جٹ، آ اویس کنگ، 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 او کنگ، او پاکستان کبڈی دی ریڑھ دی ہڈی، استاد امجد چھینے دا گبھرو، ایس ویلے میرے ویرو راہواں ڈکیاں ہوئیاں، او نہیں ریساں، جپھی انج دا چیڑا لگا، او جنج دند نوں کیڑا لگا، جنج دند نوں کیڑا لگا۔ ویلکم جناب چودھری اجمل فاروق باجوہ صاحب، چودھری اوسط فاروق باجوہ صاحب، تہانوں دل دیاں اتھاہ گہرائیاں وچوں جی آیاں نوں، ست بسم اللہ، اہلاً و سہلاً، مرحبا، کہ تسیں صبح دی وگدی ہوا ورگے، تسیں ساڈے شہر نوں آؤندی جاندی راہ ورگے، تہانوں بھلیے وی تاں اساں کنج بھلیے، تسیں ساڈے آؤندے جاندے ساہ ورگے۔ اس توں بعد فیر 4 وجے انٹرنیشنل کبڈی مقابلہ فائنل۔ ہاں جی، لو جی، استاد امجد چھینا صاحب، ایہہ جناب اگر تہاڈی ٹیم جت گئی، تہاڈی ٹیم جت گئے تے جے اگر تسیں مانے جٹ نوں کل ٹیم وچ لیاؤ تے تہانوں سپیشل 10,000 روپیہ کمیٹی ولوں علیحدہ انعام دتا جائے گا۔ ایہہ استاد امجد شینا صاحب، ایہہ میری آواز مینوں لگدا تہاڈے تک پتہ نہیں پہنچدی ہے کہ نہیں۔ استاد امجد شینا صاحب، تہاڈے واسطے، اگر تہاڈی ٹیم فائنل وچ پہنچ گئی، اگر تسیں مانا جٹ لایا تے تہانوں 10,000 روپیہ سپیشل انعام علیحدہ۔ ایہہ کمیٹی ولوں جناب فرمائش، ایس ویلے چودھری شہباز باجوہ صاحب ہوراں دی فرمائش ہے جی۔ کہندے اگر مانا جٹ آ جاوے تے امجد شینا نوں 10,000 روپیہ علیحدہ اسیں انعام دیواں گے جی۔ بھائی باجوہ صاحب آ گئے، بھائی آ گئے۔ قینچی مار جا او قینچی مار جا منڈیا، قینچی تے پکا مار ایہنوں چنگا ایتھے رگڑ۔ پہلا جپھا ہویا میرے کول۔ جی۔ جی، لو، پوائنٹ ایس ویلے میرے ویرو گبھرو دے کھاتے جڑدا ہویا۔ تے جیہڑیاں ٹیماں کل کھیڈن گیاں میرے ویرو، میں اوہناں نوں بار بار اعلان کردا کہ انٹرنیشنل مقابلہ انشاءاللہ کل فائنل ہونا۔ لو جی، کہندے 10 بندیاں دا انشاءاللہ 348 مقبول پور وچ پگاں دے نال مان سنمان ہونا 14 نومبر 2021 نوں، تے جیہدے وچ بابا جانا ساڈے 417 والے بابا جی کبڈی، انشاءاللہ اوہناں دا وی مان سنمان کیتا جانا۔ تے میں جناب مقبول پور دی دھرتی دا اینا پیار انشاءاللہ کدی وی اسیں فراموش نہیں کر سکدے۔ ایسے طرح بھٹھے نواب دے وچ ساڈا محبتاں پیار سانجھا ہوندا۔ ایس ویلے کبڈی پئی ہوئی ہے ناصر دھپ سری والے دی۔ واہ جوانا، دیکھدے آ میرے ویرو، آ ویکھو۔ ایس ویلے لگ گیا منڈا موہروں۔ آ ویکھو میرے ویرو، ہلکی ٹاس دے کے منڈا بھجا آؤندا۔ ناصر دھپ سری والا انکڑے دا کر گیا وادھا۔ زیر صدارت چودھری غلام رسول باجوہ صاحب، انشاءاللہ کبڈی ٹورنامنٹ۔ اور اذان دے احترام وچ مائیک بند ہے جی۔